میرے آقا نے فرمایا حسین شہید ہوئے گا. شہید ہوندہ ہے جڑا حق تے ہوئے. شہید ہوندہ ہے جڑا بولو بولو جڑا نبی نے گواہی دے دیتی میرا حسین حق تے ہوئے گا. میرا حسین. اور پھر ایک مزے کی بات کر رہا ہوں, جس زبان سے نکلا میرا حسین شہید ہوگا اسی زبان سے نکلا میرا علی شہید ہوگا, اسی زبان سے نکلا میرا فاروق شہید ہوگا, اسی زبان سے نکلا کہ میرا عثمان شہید ہوگا. ارے نبی کی زبان تو ایک ہے, جہاں حسین کو شہید کہا گیا, علی کو شہید کہا گیا, عثمان کو شہید کہا گیا, عمر کو شہید کہا گیا. سب کو دیکھو, آدھے پہلی زبان کے منکر, آدھے بات کی زبان کے منکر, ایک سنی ہے جو فرمان رسول کو مان رہا ہے. تو اسی جانے گرامی ذرا توجہ سے, اسی ہیں جڑے نبی دا فرمان منن والے ہیں, نبی دی زبان تے اعتبار کرنے ہیں, تے نبی دی زبان دا انکار کرنا کفر ہے. اے جڑے پرویزی ہیں نا اہل قرآن, جڑے حدیث دے منکر ہیں, سب کافر ہیں. جیسے مرزائی کافر ہے اسی طرح پرویزیہ کافر ہے. سمجھے؟ اس کی وجہ کو جو حضور کی زبان کا انکار کرے وہ تو خدا کو بھی نہیں مانتا. یہ غامدی وغیرہ جتنے اکٹھے ہیں, یہ خناس, میں کہتا ہوں کہ یہ ماحول ہے نا, ملک ہے, اور جہاں بیٹھے کوئی پوچھنے والا نہیں, وہ بیٹھا بک رہا ہے, اور پھر ایک وہ ظہیر وہ حدیث کا انکار کر رہے, اور میڈیا پہ وہ سکالر بنے ہوئے ہیں. لعنت بیچتا ہوں ایسے سکالروں پہ جو نبی کی فرمان کا انکار کرتے ہو. عرض کر رہا ہوں مسلمان بھائیوں, فرمایا میرا حسین شہید ہوگا. میرا حسین شہید وہ ہے جو حق پہ ہو, اور حق کے مقابلے باطل ہوتا ہے. یہ اصول کی بات ہے. حق کے مقابلے بولو بولو حق کے مقابلے ایسے واسطے دیا نے قتل حسین اصل میں مر گئے یزید. دو چار مرتبہ اخلاقی پہلو نہ لاکھیا ہے, وڈیریاں نو معافی, بوتھا بھی لال ہوئے تے میں آکھاں تے ذکر حسین تو بھی محروم رہے, او کم از کم منہ تھلے کرے ورنہ میں اٹھا دے گا. نہیں پڑھنا نہ پڑھ, مگر منہ تھلے رکھو. یہ تے پھر چیلنج ہے, میں نہیں پڑھدا کھا قسمہ دا سر نام مرادا, دریا چ رہ کے پیانی تو پیاسا مرے تے پھر نصیباں چ پانی نہیں رہا. اس لیے جو دعوت ہے اس کو جو حسینی ہے. قتل حسین اصل میں مر گئے, ہاں قتل حسین اصل میں قتل حسین اصل میں مر گئے یزید, مر گئے یزید. قتل حسین اصل میں مر گئے یزید ہے. قتل حسین اصل میں مر گئے یزید ہے. اسلام زندہ ہوتا ہے ہر, اسلام زندہ ہو ہے, اسلام زندہ ہوتا ہے ہر. قتل حسین قتل حسین اصل میں مر گئے یزید ہے. اسلام زندہ ہوتا ہے ہر کرب, اسلام زندہ ہوتا ہے ہر کرب. فرمایا یزید, پھر ویلا آیا یزید جڑے وعدہ کیتا سی پھر گیا, جس عہد معاہدے نال حکومت لئی سی وعدیوں پھر گیا. یزید وعدیوں نہیں سمجھیا, یزید وعدیوں یزید اس وقت کا حکمران تھا, تو جب حکمران بد عہد ہو جائے تو قومیں برباد ہو جاتی ہیں. نہیں سمجھے آپ؟ جب حکمران بد عہد ہو جائے
جب حکمران میں یہ نقائص آ جائے پوری دنیا میں کوئی شخص اعتبار نہیں کر سکتا، چھوڑو اس کی کیا بات ہے، یہ تو کوئی بھی وعدہ کر کے پھر جائے گا۔ تو یزید میں ایک سب سے بڑا نقص یہ تھا کہ بدعہد تھا۔ بولو بولو کیا تھا، بولو۔ میرا امام حسین دی اکھاں سن کے ذکر تے آ سبحان والیا ویلے نال اے بھی گلاں یاد رکھیا کر، اے دا نام حسینیت نہیں کہ کربلا دا واقعہ سنیا تو اس واقعہ جیسے امام حسین دے امام نے جس واسطے شہادت نوش کیتی ہے اس مشن دا بھی دھیان کر، اے ہے اصل۔ عرض کر دیا مسلمان بھائیو، امام عالی مقام نو جس چھوڑ دو بیٹے رہن دے نو، توجہ فرماؤ ترا کہ اقتدار دے نشے وچ مست اور امام عالی مقام نو کھاتا رہنے کے نانے دے دین دیاں حداں نو توڑ رہا ہے، جس دین واسطے تیرے نانے نے پتھر کھا دے، گلی گلی کریا کریا بستی بستی جا کے لوکاں نے آوازیں کسے پتھر مارے، آج اس دین دی حداں نو یزید اقتدار دے نشے تے توڑ رہا ہے۔ امام علی مقام نے فرمایا حسین زندہ ہے، علی دا خون زندہ ہے، نانے نے اسے ویلے واسطے تربیت کی تھی سی، میں ہاریا میں ادھر خط آ رہے نے اختصار نہ چکے وقت کا میں امام علی مقام نکلے، جس لئے ٹر لگے تے پیغام یزید پہنچیا، حسین مدینے تو بڑی مسجد کوئی نہیں، تیرے تو بڑا امام کوئی نہیں، درس قرآن دیو، درس حدیث دیو، یسرنال قرآن پڑھاؤ، ذکر و اذکار کرو، مسئلے مسائل کرو، جو دلے کرو، سیاست میں نہ آؤ۔ امام عالی مقام نے فرمایا دنیا کے کتے یہی تو بتانا چاہتا ہوں کہ نانے کی امت اور نانے کی امت کے علماء کو کہ صرف یہ دین نہیں کہ کلمہ پڑھ لینے کا نام دین، اگر آپ جیسا دین حسین کا ہوتا، حسین شہید نہ ہوتے، حسین نے دین کا جو فلسفہ اور بیان کیا ہے، مفہوم بیان کیا ہے، فرمایا فاسق فاجر جب دین کی حدوں کو توڑے تو لوگوں کلمے کا صلہ یہ ہے حسین کی طرف دیکھو، مسجد ہو تو نکل مسجد سے، میدان میں آ کے ٹکرا جا، یہ حسینیت ہے، اگر تو دب جائے گا تو یہ فسق ہے، بزدل ہے، نمک حرام ہے۔ منبر المشلح کا تقاضا یہ ہے کہ جب بدماشوں عیاشوں کی بات ہو تو اس وقت پرچم اسلام لے کر میدان میں آئے۔ لوگ کہتے ہیں مسجد میں سیاست نہیں ہونی چاہیے، مولوی کو سیاست نہیں کرنی چاہیے، کیوں نہیں کرنی چاہیے؟ میرے امام سے بڑا مولوی کون ہے؟ مدینہ پاک سے بڑی مسجد کون ہے؟ امام الانبیاء نے سیاست کی تو مسجد میں، صدیق اکبر نے سیاست کی تو مسجد میں، ارے جب تک مسجد سیاست میں رہی، صدیق آیا مسجد میں سیاست رہی، تو عمر آیا مسجد میں سیاست رہی، تو عثمان آیا مسجد میں سیاست رہی، تو علی آیا، یزید اسی وقت آیا جب مسجد سے سیاست نکلی۔ آج بھی سیاست مسجد میں ہوگی تو مسلمانوں کا وقار بلند ہوگا، اور اگر فاسقوں فاجروں کے بزدلوں کے ہاتھ میں ہوگی تو پھر کہیں فلسطین میں بیٹیوں کی عزتیں لٹیں گی، عراق میں عزتیں لٹیں گی، بے گناہ شہید ہوں گے۔ افغانستان میں آج یہ حکمران مسجد والے ہوتے تو اتنے بے غیرت نہ بنتے۔ بے شک پوری دنیا کے مسلمان خاموش اور بچے ذبح ہو رہے ہیں، اور پھر میں ایک بات یہاں چلتے چلتے یہ بھی کہہ جاؤں، کہاں ہیں وہ این جی اوز جو بے غیرت انسانی حقوق کی علمبردار کبھی عورتوں کی کبھی مختارہ مائی کو لے کر باہر نکلتی ہیں؟ ارے نام نعرہ لگا کے غیر مسلمانوں کے ٹکڑوں کے پلنے والے وہ گشتیاں اور وہ بدکار مرد جو این جی اوز کے نام پہ غیر ملکوں سے پیسے لیتے ہیں، کہاں ہیں جب بیٹیوں کی عزتیں لبنان میں لوٹی جاتی ہے؟ کہاں ہیں جب بے گناہ بچے ذبح ہوتے ہیں؟ کہاں ہیں جب کشمیر میں بیٹیوں کی عزتیں لوٹی جاتی ہیں؟ لوگوں جوتے مارو ایسی این جی اوز کو، یہ سب کافروں کے جانتا ہے، مسلمان وہ ہے جس کا قبلہ مدینے والا ہو۔ بھال چھٹک جھٹک کر ٹی وی پہ آتی ہے، ہم عورتوں کے حقوق کے لیے لڑ رہی ہیں، تیرے ذمہ بھی کسی کے حقوق ہیں، کبھی وہ بھی پورے کیے ہیں؟ ایک بوڑھی بال سفید والی جس نے تجھے بچپن میں اٹھایا کھلایا، جب تو پانی نہیں مانگ سکتی تھی یا نہیں مانگ سکتا تھا، جب تجھے دھوپ تنگ کرے تو تو چھاؤں میں نہیں ہو سکتی تھی، بیماری تھی تو بتا نہیں سکتی تھی، اس وقت ایک آج وہ سفید والوں والی ماں جس کو چھوڑ کر تو لو میرج جا کے کر لے، تو کیا تو تیرے ذمہ کسی کے حقوق نہیں؟
उस वक्त वो कहे दिस इज माई पर्सनल लाइफ, लानत हो तुम्हारे किरदार पे। कमा रब्बा जानी सगीरा, तुम्हारे माँ बाप तुम्हारे छोटे रब है। तो मैं अर्ज कर रहा था जी, मस्जिद में नहीं होनी, सियासत होनी चाहिए। और सियासत का मतलब क्या है? हाँ, ये मैं कहूंगा कि सियासत करे इख्तिदार के नशे के लिए, एक सियासत करे माल कमाने के लिए, लूट घसूट के लिए, सियासत करे बदमाशी अयाशी फहाशी के लिए, सियासत करे माल कमाने के लिए, खजाना लूटने के लिए, ये यजीदियत है। सियासत करे दीन इस्लाम के परचम को बुलंद करने के लिए हुसैनियत है। सुनिए सुनिए, फिर यजीद का पैगाम आया, हुसैन सोचो मदीने से बड़ा दरबार कोई नहीं, अब तुझसे बड़ा पीर कायनात में कोई नहीं, तुझसे बड़ा पीर कोई नहीं। पीरी मुरीदी करो, नजराने लवो काले बकरे, लोग 11 रुपये तवीज लेंदे ने, 1000 11 ले लो, 100 11 ले लो, फूक मारो दम करो जो कुछ करो, ये भी एडा कारोबार है ना जिदा हिसाब नहीं। हिंग ना फड़कड़ी लेना ना देना, नून सस न सस नू न लड़ाओ, लख लानत तुहाडे से किरदार दा, वो बात करो जो अल्लाह रसूल ने फरमाई है। और टुर पैंदे ने बदकार किस्म के लोग और एजेंट किस्म की बीबियां जो कहते बड़ा करनी वाला है, ला हौला वला कुव्वता, और फिर कोई इंज करके टुरे ने जिदा हिसाब नहीं। कहीं 9 सरबाज लोग मौजूद है, शरीयत के मुताबिक पीर हो तो सुभान अल्लाह। तो मैं अर्ज कर रहा था, बात को तवज्जो से सुनना। आख्या हुसैन मदीने तो वड्डा दरबार को नहीं, तेरे तो वड्डा सजादा नशीन कोई नहीं। पीरी मुरीदी करो, तेरे नाने ते बाबे दे मुरीद पूरी कायनात विच ने, नजर न्याज वसूल करो, जिक्र व अस्कार दियां महफिलां सजाओ, सब कुछ करो, मगर सियासत में ना हो। मेरे इमाम ने फरमाया, ओ दुनिया के कुत्ते, मैं यही तो बताना तुझे चाहता हूं कि मेरे नाने की उम्मत को दर्स देना चाहता हूं, और उम्मत के मशाइख जो हैं, मेरे नाने की उम्मत के मशाइख, उनको दर्स देना चाहता हूं। सवा गज दे दुपट्टे दी बुकल मार के काले कुकड़ मकाउण वालिया, ए दीन नहीं, निकल कर खानकाहों से अदा कर रस्म शब्बीरी। जब नज़ाम मुस्तफा की बात हो, हुजरों से बाहर निकलो, क्यों कि तू बड़ा सूफी, इमाम हुसैन से बड़ा कोई सूफी नहीं, इमाम हुसैन से बड़ा कोई पीर नहीं, इमाम हुसैन से बड़ा कोई आलिम नहीं। हुसैन ने तो दर्स ये दिया है, उम्मत के लिए दर्स है कि लोगों मैं बेटे भी पेश करता हूं। और उस वक्त यजीद क्या मांगता था? वोट। उस वक्त सिस्टम था बैत का, आज जिसको हम पर्ची कहते हैं ना, उस वक्त सिस्टम था बैत का, कि बैत कहती है कि मैंने तुझे तस्लीम किया, सेलेक्ट करता हूं। और अब उसका ज्यादा पब्लिक, ज्यादा पीपल ज्यादा होने की वजह से वो वोट की सूरत में आ गया। इसलिए पब उम्मत को भी दर्स है, वोट देना है तो देखो, तड़ा बिरादरी नहीं, इमाम हुसैन दी भी बिरादरी सी, इमाम हुसैन दी भी बिरादरी सी, ये हजूर दे साले दा पुत्र सी यजीद, हजरत अमीर मुआविया का बेटा था। बात को जरा तवज्जो से, और रिश्ते में आप सोचे जरा, क्या खालू था, हजूर खालू लगते थे, मगर बिरादरी की फूफा, यानी उनकी फूफी थी हजूर के घर यजीद की। मगर मेरे नबी पाक के नवासे ने फरमाया, सवाल ही पैदा नहीं हो सकता, कुछ भी हो जाए, रिश्तेदारी, कोई रिश्तेदारी नहीं, कोई बिरादरी नहीं, मैं तो वो करूंगा जो मेरे अल्लाह और रसूल ने कहा है, मैं उधर हूं जो मेरे रब और रसूल का हुक्म है। लोगों, ये भी हुसैनियत है। उस वक्त तड़ा बिरादरिया, फलाना आ गया, फलाना आ गया, फलाना, दीन मुस्तफा को जब हम ना भी होंगे, उस वक्त भी तुम पे मौका आएगा, अपनी नस्लों को बताओ हुसैनियत क्या है। इसका ये मतलब ना कुले कि शायद अपने लिए नहीं, अपनी नस्लों को बता जाओ। और ला इलाहा इल्लल्लाह पढ़ने तो बाद नौकरियां फास कर दिया देवे। आज उलमा को भी चाहिए, पैगाम देता हूं, नबी के नाम पे खाने वालों, जब नबी के निजाम की बात आए तो मैदान में आओ। मशाइख को कहता हूं कि नबी के नाम पे हाथ चुमाने वालों, कौम से नजराने वसूल करने वालों, जब नबी के दीन की बात आए तो मैदान में आओ, फिर मानूंगा, वरना तुम निमक हराम हो और मैं समझ लूं चूरी खाने वाले हो, खून देने वाले नहीं हो। और कलमा पढ़ने वालों, तुम्हें भी पैगाम दे, नस्लों को बचा दो कि अगर हजूर का नाम आ जाए, हर चीज को छोड़ दो। ये सहाबा की सुन्नत है, ये आल की सुन्नत है, ये औलाद मुस्तफा की सुन्नत है, और यही दीन है। आप भी फैसला करना है आपने।
کہ آپ حسینی بنیں گے یا یزیدی؟ نبی کے نام کو، نبی کے نام سنیے، آپ نے فیصلہ کرنا ہے کہ کیا یزیدی طریقے کو اپنانا ہے یا حسینی طریقے کو اپنانا ہے۔ جب بھی ہو نظام مصطفیٰ، دین کو ووٹ دینا ہے، اپنی نسلوں کو بتا جاؤ تاکہ جہنم سے بچ جائیں۔ ٹھیک ہے، ہاتھ کھڑے کرو اللہ کو ضامن دے کر، میں کو دیکھ، جہاں بھی کوئی ہے ہاتھ کھڑا کر دے میں دیکھ لوں۔ اللہ کو ضامن دے کر، مسجد میں وعدہ ہے، اپنے رب اور رسول کو ضامن دے کر یہ بات کرو کہ جب بھی پیغام پہنچے دین کو ووٹ دینا ہے، شرافت کو دینا ہے، نیکی کو دینا ہے، ظلم کے خلاف جہاد کرنا ہے، ورنہ غلامی کی زندگی قبول نہیں۔ ہم وہ کریں گے جو دین مصطفیٰ ہے۔ اللہ آپ کو جزائے خیر عطا فرمائے۔ یزید نے کہا حسین باز آ جا، فرمایا حسین میں حسین ہوں، علی کا لال ہوں، دنیا کے کتے تیرے دمکانے سے دب جاؤں گا؟ اس کہ حسین طاقت میرے کو لے، فرمایا طاقت تیرے کو لے، یزید پیغام سن لے جوابی، علی دی شجاعت میرے کو لے۔ اس کہ حسین فورس میرے کو لے، فرمایا خاتون جنت دا صبر میرے کو لے۔ اس کہ حسین حکومت میرے کو لے، فرمایا خدا دی خدائی دی بادشاہت میرے نانا کو لے۔ ولایت کا بادشاہ میرا بابا ہے، میرا بابا ہے۔ اس کہ حسین انجام دا علم ہے، فرمایا لئیم تینوں نہیں پتا، مینوں پتا کی ہونا ہے، کیونکہ میرے مخبر صادق نانا جان نے دس دیتا ہے میرا حسین شہید ہوئے گا۔ ماحول بن گیا، چل پہنے، اور دوستا تربیت کیتی ہوئی ہے، نالے کیوں جواب نہ دیں دے، علی کا گھر بھی کیا گھر ہے، علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ فرمایا لچک نہیں، خوف نہیں تیرا، میں حسین اور میری رگاں شیر خدا دا خون ہے۔ چنانچہ مدینہ منورہ تو نکلے، اور ایتھے بھی اگے دسیا بھی ہے کچھ اور دور دراز تو لوگ ہوندے نے، مسئلے دا پتہ نہیں میں دس جاواں۔ آ جڑا جھوٹ بنیا دی حضرت سغرا چھوٹی عمر دیاں سن، او تے پھر کئی لکھیا چھوٹی عمر دی ایک معصوم بچی بوئے وچ بیٹھی آئی مار دیے، ایک کڑھا ایک چھاننی ایک کوزا، حالت جڑی در، یہ سب جھوٹ ہے، کذب ہے، کوئی چھوٹی عمر دیاں نہیں۔ آپ جوان سن، شادی شدہ سن، امام حسن مسنہ دی بیوی سن، اپنے تائے دی نوح سن، دوویں میاں بیوی مدینہ پاک رہنے۔ انکار اس واسطے وے جے دوواں دا نکاح من کے تے غوث پاک نو سید مننا پیندا ہے، حسنی حسینی، تے جے غوث پاک نو منن تے کنیت الطالبین نو مننا پیندا ہے، کنیت الطالبین بل تے سارے دا کھانا ہی خراب ہو جاندا ہے۔ میرے آقا حسین چلے، فرمایا بیٹی تو رہو، عرض کیتی ابو جان اداس ہو جائیں گی، تنہا پائیاں تو دوں، فرمایا تیرے بھائی نو وقت ملیا تے میں بھیج دیاں گا، وقت ملیا تے بھیج دیاں گا بیٹی، فکر کرنے والی گل نہیں، میں وقت ملیا تے بھیج دیاں گا، دونوں رہو۔ میں نہ تاریخ دے الفاظ اگر بھی ہوں، میرا استدلال ہو رہے، میرا گمان ہوئے اور صحیح ہے کی او دے اندر راز ایسی۔ فرمایا بیٹی تو چلی گئی، تسی چلے گئے، اگر امام حسن مسنہ شہید ہو گئے تے حسین دی نسل ختم ہو جائے گی، جے تو بھی چلی گئی تو پھر کی ہوئے گا، غوث پاک ورگے لال کتھوں پیدا ہوں گے۔ اس واسطے شہزادی تھے راز ایسی، اتھے روکے امام چلے نے، مختصر جہا قافلہ لے کے اہل بیت دا قافلہ لے کے مدینے تو نکلے، مکے پہنچے۔ مکے تو چل دیا ایک چٹیل میدان آیا، پوچھیا کیڑی جا ہے، جواب آیا میدان کربلا ہے۔ آپ نے مٹی اٹھا کے تلی تے رکھی، فرمایا میں مٹی پہچان، فرمایا ڈیرے لا دیو، اے ہو میری آخری آرام گاہ ہے۔ عرض کیتی آقا کیوں، سفر تے اگے وے، فرمایا مٹی پہچان لئیے، اوہی مٹی ہے جڑی جبریل نے میرے نانا نو پیش کیتی سی کہ تیری شہادت دے دن، حسین دی شہادت دے دن مٹی خون بن جائے گی، مٹی پہچان لئیے۔ آقا اس واسطے اس مٹی اے میں آقا فرماندے میں پہچان لئیے، اے ہوئی میری منزل مقصود ہے۔ بات ہو رہی ہے تو ادھر یزیدی فوج نے گھیرا پہ گیا، یزیدی فوج ویندی ہے، گھیرا پا لیا۔ فرمایا بات ٹھیک ہو گئی ہے، ڈیرے لگ گئے اور دوستا مذاکرات ٹیبل ٹاک ہوں دیئے پئی۔ امام نے فرمایا دنیا دے کتے مینوں مجبور کر دیو پہ بیٹھتے، سوال ہی پیدا نہیں ہو سکتا
دا میرے باپ نے بیعت کیتی تے نبی دے ہتھاں تے کیتی ہے، میں اس باپ دا بیٹا ہاں، میرے باپ نے بیعت کیتی امام الانبیاء دے ہتھاں تے کیتی، پھر موقع آیا ہے حضرت صدیق اکبر دے ہتھاں تے بیعت کیتی ہے جناب مولا کائنات نے، پھر موقع آیا ہے حضرت عمر فاروق دے ہتھاں تے کیتی ہے، یہ پھر موقع آیا ہے عثمان غنی دے ہتھاں تے کیتی ہے، میرے باپ نے بیعت کیتی ہے تے انہاں ہتھاں تے کیتی ہے، میرے بھائی نے بیعت کیتی ہے کاتب وحی دے ہتھاں تے کیتی ہے، نبی دے برادر اللہ نال کیتی ہے، فرمایا اسی بیعت کرنے ہاں نیکاں پلیاں مانسا شریفاں متقی پرہیزگار اسی ووٹ انہاں نوں دینے ہاں، زانی شرابی فاسق فاجر نوں اسی ووٹ دین واسطے تیار نہیں، لہذا تینوں میں بیعت نہیں کراں گا۔ اس واسطے انہیں کہا حسین پھر سوچ لے، فرمایا میں سوچیا جویں حکومتاں دے اصول ہوندے نے دباؤ بڑھا دیو، دباؤ بڑھایا 7 محرم نو پانی بند کر دیتا گیا، خیال سی بچے تڑپن گے حسین من جان گے، بچیاں دا تڑپنا فطرت دی تقا دینی، جدو بچے تڑپے تے باپ دا مزاج بدل جاندے، اس واسطے شہزادہ بدل جائے گا، پر خبر نہیں سینے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جسے گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ فرمایا تیریاں سختیاں حسین دے اصول نہیں بدل سکدیاں، اصول تے سودے بازی نہیں ہوئے گی، نالے میں حسین میرے نانے نے تربیت کیتی ہے، میں دین نال پیار کرنا وا، اس دین دی خاطر میں ہر چیز قربان کر دیاں گا، تیری حکومت نو سہارا نہیں دیاں گا، تینو ووٹ نہیں دیاں گا بیعت کر کے، تینو تحفظ نہیں دیاں گا، میں تے نظام مصطفیٰ دا دائی ہاں، نبی دے دین دا دائی ہاں، اسلام دا پرچم بلند کرنا آیا ہوا۔ چنانچہ میرے آقا حسین نے جب فرمایا آخر سب ٹیبل ٹاک ناکام ہو گئیاں، ٹیبل ٹاک ناکام ہو گئیاں نے، سب مذاکرات ناکام ہو گئے، 9ویں 10ویں دی درمیانی رات آ گئی، میرے امام علی مقام نے فرمایا اپنے عزیز و اقارب نو فرمایا بھائی او دی عداوت میرے نال، دشمنی میرے نال، او دا ویر میرے نال ہے، او سمجھدا ہے میرے رستے دے وچ روڑا بنے گا، اے سیاست آ گیا میرے نال گڑبڑ کرے گا، ان مینوں پتہ ہے دے انجام دا، جو جان بچانا چاہتا ہے چلے جاؤ، چراغ گل کر دینے ہیں تاکہ شرمندگی نہ ہوئے، جو جانا چاہتا ہے چلے جاؤ، جس لئے چراغ گل کیتا ہو تاکہ کوئی شرمندہ نہ ہوئے، دیر تو بعد جلا جاؤ، ویکھیا جانا تے درکنار، کوئی اپنے قدمہ تو بھی نہیں ہلیا، اپنی جگہ تو سرکیا تک نہیں، فرمایا کیوں نہیں گئے، عرض کیتی آقا اس موت تو کروڑاں وری قربان جائیے، جیڑی موت آوے اگے استقبال علی تے نبی کردہ ہوئے، اس موت نو قبول کرانگے، اس موت نو خوشی نال قبول کرنے ہاں، ایہو جی موت کہ مرن تو بعد علی تے نبی استقبال کرن، اس واسطے موت نہیں، اے تے حیات ہے، اس واسطے آقا جانا نہیں، سوال ہی پیدا نہیں ہو سا، ارے نادان قربان ہو جاؤ ان کے قدموں پر، یہ لمحے زندگی میں بار بار آیا نہیں کرتے، اس واسطے آقا جانا نہیں، اور پھر اس تو بعد کیجئے کر یار دے نام دا ملے مینا، چولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی، چوٹا لے لئیے پشم ہٹیے نا، فرمایا ہر شے قربان ہو جائے گی، چنانچہ رات ذکر و اذکار وچ گزری ہے، رات ذکر و اذکار وچ گزری ہے، مسلح تے رات گزری، فجر دی اذان دا وقت ہو جاؤ، فرمایا بیٹا علی اکبر، عرض کیتی ابو حضور حکم ہوئے، فرمایا بیٹا کھڑا ہو جاؤ، اذان کہہ لے، عراق دے ریت دے ٹلے تے کھڑا ہو گیا شہزادہ، ہم شکل رسول خدا، ہم شکل رسول خدا، جس لے ریت دے ٹیلے تے کھڑا ہو کے اذان آندے پیا، میں نہ روڑے چنگے نہیں ہوندے، آؤ سے اذان نو سارے اپنا لئیے، عزیزہ نے گرامی مرض کرنا، اذان آکھیے پھر خاموشی ہو گئی ہے، ذکر و اذکار ہوندا رہے، پھر فجر دی نماز دا وقت ہو جاؤ، امام برحق مصلی امامت تے کھڑے ہو گئے نہیں، جس لئے مصلی امامت تے کھڑے ہو گئے نہیں، امام علی مقام نے جماعت کرائی، نماز پڑھی، پھر ذکر شروع ہے، اور سورج طلوع ہون تو بعد اشراق پڑھن تو بعد امام نے ایک خطبہ مختصر جہا ارشاد فرمایا، یزیدی فوج نو انہاں دے افسراں نو مخاطب کر کے فرمایا، او دنیا دے کتے ہو پہچانو میں کون ہاں،
جو انجام ہونا ہے رزلٹ ہونا ہے مینوں پتہ ہے، یہ تمام حجت دے واسطے فرمایا میرا نام حسین ہے، میں اوواں جدا چولہا فرشتے چلاوندے رہے نے، فرمایا میں او حسین ہاں جدا چولہا فرشتے چلاوندے نے، مینوں پیاس لگے تے پھر جنت دے وچوں پیالے آ جاون، فرمایا جے دھوپ لگے تے سائے پر پھیلا کے فرشتے کر دین سایہ کر دین، میں عثمان دا بیٹا ہوں جدا سورج وال ننگا ہو جائے سورج حیا دا مارا طلوع نہ ہوئے، میں عثمان دا بیٹا جنہاں دے گھر جبریل بغیر اجازت تو داخل نہ ہوئے، عثمان دا بیٹا جدا روح ملک الموت نہیں اللہ اپنے دستے قدرت نال قبض کرے، اگر کسی نو شک ہوئے تشریف لے البدایہ والنہایہ چو میں بخا دینا ہوں، اللہ نے دستے قدرت نال فاطمہ تو زہرہ دا روح قبض کی، فرمایا عثمان دا بیٹا ہوں جڑی حیا والی ہے، شرما والی ہے، غیرت والی ہے، نبی دے دل دا سکون ہے، جنہوں نبی اپنے جسم دا ٹکڑا یا کے، مگر پھر فرمایا پھر اس باپ دا بیٹا، اس باپ دا بیٹا علی مشکل کشا دا بیٹا، حاجت روا اسد اللہ تید اللہ دا بیٹا ہوں، فرمایا اس مولا کائنات دا بیٹا ہوں جنہوں اسد اللہ تید اللہ ہے، اس علی دا بیٹا جنہیں خیبر فتح کیتا ہے، شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار، میں اس حسین میں وہ حسین علی دا بیٹا اس نانے دا بیٹا ہوں جڑا امام الانبیاء ہے، سید المرسلین رحمت للعالمین، میں مہر نبوت تے سواری کرنے والا ہوں، مگر جدے تے دنیا غالب ہوئے حرص تے حوث دا غلبہ ہوئے، جدے تے دنیا سوار ہو جائے نامرادی مقدر بن جائے، انہوں کدوں نسبتاں دا حیا آوندا ہے، انہوں کدوں تعظیم سادات رہ جاندی ہے، انہوں کدو حیا رہ جاندہ ہے، انہوں کدو فاطمہ دی اولاد دا حیا رہ جاندہ ہے، چنانچہ کی ہویا انہوں کہا حسین واضح تقریرہ نو چھوڑ بیعت کر یا میدان جاؤ، فرمایا بیعت تے ہو نہیں سکتی، میں آ رہا ہوں، آخر دوستہ شہادتہ شروع ہو گئی نہیں، کدی وہب بن کلبی قربان ہوں دینے پہ، کدی ہور قربان ہوں دینے پہ، کدی ابو بکر بن علی قربان ہوں دینے پہ، کدی عمر بن علی قربان ہو رہے نے، کدی عثمان بن علی قربان ہو رہے نے، کدی عباس بن علی قربان ہو رہے نے، اور کدی محمد قربان ہوں دینے پہ، 3 دن دے ترے آئے سید، 3 دن دے ترے آئے سید، ہویاں سب دیاں خشک زبانہ، پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوانہ، حیدر کرار دا خاندان ایک ایک کر کے قربان ہوں دے پیا، آخر دوستہ چل دیا، جناب علی اکبر شہید ہو گئے نے، جوان علی اکبر بھی شہید ہو گئے نے، امام علی مقام تیاری کرن لگے نے، شہر بانو عرض کر دیا نے، شہر بانو عرض کر دیا نے، آقا مرد و شیر خدا دی اولادو، میں کہورتا ماں دی مامتا جڑی وہ برداشت نہیں کر دی، میرا ننہ جیا بیٹا علی اصغر جدا نامی اسم گرامی عبداللہ ہے، اے تڑپ دے پیا، ایک کوٹ پانی دا مل جائے اینو زندگی مل جائے گی، میرے آقا تسی تے شیر خدا دے پتر ہو، اس اسد اللہ تید اللہ دے پتر ہو، پھر سادات ہو، تو آڈے تے سینے بڑے مضبوط نے، میں ایک ماں اس حیثیت نل ویکھو جدو پتر تڑپ دا ہوئے گا میری کی کیفیت ہوئے گی، جاؤ امرو ساد نہیں تے نہ سہی، شمر نہیں تے نہ سہی، خولی نہیں تے نہ سہی، کسے اولاد والے نو میرے بیٹے تے ترس آ جائے گا، کسے اولاد والے نو میرے بیٹے تے ترس آ جائے گا، میرے بیٹے نو پانی دا گھٹ دے دے گا، وہ تھوڑا جا پانی عطا کر دے گا، میرے سید نے آہ بری اور اکھاں چو نعرہ جاری ہو گئیاں، فرمایا شہر بانو جے ترس ہونا ہوندا تے اونے محمد تے آ جاندا، ترس ہونا ہوندا تے انہوں محمد تے آ جاندا، جے ترس ہونا ہوندا تے ہور سادات سنونا تے آ جاندا، میرے قاسم تے آ جاندا، اس نو ترس نہیں ہونا۔ عزیزان گرامی عرض کیتی آقا جاؤ تے صحیح، حضرت شہر بانو نے عرض کیتی، امام نے فرمایا لیا شہر بانو تیری آخری آرزو بھی پوری کر دیا، یہ تو تاریخ کے الفاظ ہے، میرا استدلال میرا استخراج یہ ہے، فرمایا پاویں چھوٹا ہے پوترا تے علی دا ہے، پترا جے ٹر نہیں سکدا تے تینوں لے کے جانا تاکہ شہادت تو معروم نہ لوکاں نو پتہ لگ جائے کہ نانے دا دین تے اسلام اتنا پیارا ہے کہ گودا بھی خالی سید کرا دیندا پر دین دا دامن نہیں چھوڑدا۔ میرے امام علی مقام
جسے لے کے ٹرے نے امام علی مقام لے کے ٹرے نے، جس ویلے جاندے نہیں پے تقریر آندی ہے پئی زیارت کر لو پھر تانوں بھائی نظر نہیں آئے گا، سکینہ پیار کر لو، پھپھیو پیار کر لو، ماں پیار کر لے۔ سید لپیٹ کے ٹرے نے جسے لے لو دے تھپیڑیاں تو میرا بچہ محفوظ ہو جاوے۔ عرب دی شدت دی گرمی لے کے سید ریدیاں ٹیلیاں تے ٹریا، لوکاں سمجھیا، کوفیاں سمجھیا، یزیدی لشکر نے سمجھیا حسین قرآن لے کے آؤندے پیا، صلح دے واسطے آؤندے پیا۔ آقا حسین جسے لے ٹرے نے جا کے رک گئے، فرمایا آ حسین صلح واسطے آئے ہیں، قرآن لے کے آئے ہیں؟ فرمایا نہیں، اے میرا ننھا جیا بیٹا ہے، اے میرا ننھا جیا بیٹا ہے، اگر ایک گھٹ پانی مل جائے اینو زندگی مل جائے گی۔ عداوت میرے نال، دشمنی میرے نال، سب کچھ عداوت جو بھی اختلاف ہے میرے نال۔ 6 مہینے دا میرا پتر ہے، اینو تے کوئی پتہ نہیں، اے تے نہ بیعت نو جاندا ہے، نہ مخالفت نو جاندا ہے، نہ مطابقت نو جاندا ہے۔ انہاں کہا حسین ایک کی بات ہے، بیعت کرے تو اس تو علاوہ نہیں۔ جیسے فرمایا جو بھی وعدہ، جو بھی پانی دے کے میں ذمہ لینا، قیامت والے دن حوض کوثر تو پلا دیاں گا، اے دا صلہ دے دیاں گا۔ سناٹا چھا گیا، ایک آوازہ بلند ہویا، حسین دا اے بھی پتر جانا نہ پائے، تیران دا می لے پیا، تیران دے می لے پہنے۔ اور دوستا جس لئے سراندے ہوئے تیر، جس لئے ویکھیا ایک ظالم نے تیر ماریا سراندہ ہویا، 6 مہینے دے پتر دے گلے وچ لگا، اپنے سینے تے پتر لٹان والیا، پتر نل پیار کرنے والیا۔ ذرا میرے آقا حسین دا حوصلہ بھی ویکھ لے، جسے لے تیر آ کے گلے وچ لگا، ریشم نالو نازک گلا، ظلم دے تیر نے جدو چیر دیا خون دے فوارے نکل گئے نے۔ فرمایا جاؤ ویکھیا تے ہرملہ جڑا ہسدا پیا مسکراندا ہے کہ میرا تیر نشانے تے لگ گیا ہے۔ میرے آقا حسین نے فرمایا جاؤ اے ظالما، ہرملہ بے ایمانا، فرمایا جاؤ اے ظالما ہرملا بے ایمانا، کیا ماریا تیر صغیر تائیں، میرا 6 مہینے دا پتر سی کہ ہو جا لینا نشانہ ماریا، کیا ماں جاؤ اے ظالما ہرملا بے ایمانا، کیا ماریا تیر صغیر تائیں، رون دے خیمیاں وال حسین مڑ پہ، نالے حلقتی کھچ دے تیر تائیں۔ میرے آقا حسین پتر وال ویکھیا، امام نے اٹھا کے چھاتی نہ لایا، پیار کیتا، امام عالی مقام دی اکھاں چو نارا جاری ہو گئیاں، پتر نو پیار کر دینے پہ، خیمے وال ٹرے پشتے تیر ہوں دینے پہ۔ میرا آقا حسین جس لے مڑ دینے پہ، راہ دے وچ پتر دیاں نظراں بدل گئیاں، میرے آقا رک گئے، قدم اکھڑ گئے سید فطرتی تقاضے نے۔ فرمایا میرا بیٹا رک جاؤ، رک جاؤ بیٹا، سال بیٹا رک جاؤ، ذرا اپنی امی تک تے پہنچ لے، میں تے پانی لین واسطے آیا سا، تیری امی کہندی سی پانی کوئی اولاد والا دے دے گا۔ تیری امی کہندی سی کوئی اولاد والا پانی دے دے گا میرے بیٹے نو، بیٹا رک جا ماں تک پہنچ لے۔ عزیزہ نے گرامی وقت دا تعین نے ایک لمحے دا گا پچھا بھی نہیں ہونا، ننے جے بیٹے نے نظران بدلیاں، باپ دے چہرے وال الوداعی نظران نال سلام کیتا، پھر باپ نے اپنے لپتر دی پیشانی تے رکھ دیتے، فرمایا بیٹا آخری بار ذرا توتلی زبان نہ لبو کہہ جاؤ، میری حسرت ختم ہو جائے گی۔ میرے بیٹے نے مینوں بلایا تے آیا نا، مگر وقت دا تعین روح پرواز ہو گیا، ان للہ و انا الیہ راجعون۔ میرے آقا حسین لے کے ننہ جا لاشا آہستہ آہستہ خیمے والا آ رہے نے، گمان ہے علی اصغر نو کوئی پانی دے دیتا ہوئے گا، لے کے جسلے پہنچے نے، جا کے خیمے وچ رکھیا، پتر دے خون نال باپ دا لباس سرخ ہو گیا ہے، جا کے لٹایا، عرض کیتی آقا کسے پانی؟ فرمایا ہاں شہر بانو تیرا پتر پانی حوض کوثر تو پین چلا گیا ہے۔ ننہ جیا لاشا لٹایا، کوہرام مچ گیا، ماں تے غشیاں آؤندیاں نے، حضرت سکینہ ویر دے لاشے نو چمٹ دیاں نے، سکینہ چمٹ دیاں نے پیاں، پھپھو پیار کر دیاں نے پیاں، شاءاللہ کوئی پردیسی نہ تھی
نہیں وے آئے ہائے میرے آقا حسین نے دلاسہ دیتا فرمایا ان اللہ ما صابرین شہزادی ہیں شہربانو نوشیروان دی پوتی ہیں حوصلہ کر نالے علی دے گھر دی عزتیں علی غیرت مند خاندان ہے علی دا خاندان باوقار خاندان ہے شریعت مصطفیٰ دا پابند ہے باہر رواد نہ نکلے عورت دا میرے سید نے فرمایا عرض کی تھی آقا نہیں نکلے گا میں نے پتا ہی علی دے گھر دی عزت پر ایک ماں بھی ہوں اس ماں دی کی زندگی جدی گود خالی ہو جائے جدی گود خالی ہو جائے اس ماں دی کی زندگی سیدہ سکینہ پیار کر دیا نے سکینہ حوصلہ کرو عرض کی تھی ابو کہ میں ان کنو لوریاں دیواں گی مدینہ پاک وچ اندے سا ساریاں پہنا اپنی ویرانو لوریاں دے دیاں نے جمیں شام دا وقت ہندے ماما نے کھانا پکانا ہندے لو نی ویرانو باہر لے جاؤ لوریاں دے وہ اسی اپنے نانا دے مزار تے ویرانو لیا کے سلام کران دیاں سا لوریاں دے دیاں سا ویران دی خیر مگ دیاں نے ساریاں پہنا ہن جدوں میں مدینے جاواں گی ساریاں کڑیاں اپنے ویرانو لوریاں دین گیاں بابا میں کیڑا ویر لواں گی جے منگاں گی جے کسے کول جاواں گی ویر لکا لے گی آکھن گے نہیں ویر لکا لو پراواں موئی لگی آوندی جے میرے آقا کیویں بابا میں کیڑے ویر نو لوریاں دیواں گی کیویں لوریاں دیواں گی میرا ویر مینوں نہیں ہوے گا میں کڑیاں وچ کنوں لوریاں دے کے کنوں لے کے لوریاں دیواں گی میرے آقا نے فرمایا پاویں عمر چھوٹی ہے پوتی علی دی ہے بٹیا ہاں صبر کرو ان اللہ ما صابرین پھپھیاں پیار کر دیاں نے پیاں کدی جناب ام کلثوم بنت علی چک دیاں نے کدی زینب بنت علی چک دیاں نے پیار کر دیاں نے پیاں پیار کر دیاں نے فرمایا ایک کلی وہ چلی ٹوٹ گئی جڑا پھول بن کے حالی کھلی بھی نہیں کلی جڑی ہے ننا جیا شہزادہ چمنستان نبوی دی بند کلی چلی گئی امام علی مقام نے دلاسہ دیتا مختصر کرنا پھر کیوں فرمایا یا آخری زیارت کر لو میرے بیٹے دی پھر علی اصغر نظر نہیں آئے گا قبر ننی جئی کھود کے آپ حضرت علی اصغر نو آپ دفنا دیتا لے کچھ نہیں مال کا رکھیا میں دامن چاڑ حسین وکھا دیتا اور دوستا پھر امام نے تیاری اختصار کرنا امام نے تیاری کی تھی ویندے کینے پہ کہ مدینے والو ایک ڈاچی اسوار لگایا ہوندا ہے امام نے تلوار پکڑی خیمے وال چلے گئے کون ہے آن والیا او تھئی رک اگے نہ آئی علی حسین زندہ ہے اگے علی دیا تیا حرام کر دیا نے اگے علی دیاں تیاں آرام کر دیاں نے پیاں پردے داراں دیاں بیٹیاں نے پردے دار ماں دیاں بیٹیاں نے اگے نہ آئی جدو امام تلوار لے کے کھڑے ہوئے نے شہزادہ کھڑا ہویا ڈاچی سوار کہندے پیا آقا میں کوئی غیر نہیں میں تے غلام فرمایا کون ہے کتھوں آیا ہے عرض کی تھی اے آقا حسین میں مدینیوں لگایا ہونا وہاں آقا حسین میں مدینیوں لگایا ہونا تیری وچھڑی ہوئی تھی دا پیغام جناب شورا دا لے کے لگایا ہونا وہاں فرمایا یون والیا وہ پانی پلائی دائے کھانا کھلائی دائے فرمایا جب میں مجبور ہوں میرا 6 مہینے دا پتر بھی پیاسا فرمایا 6 مہینے دا پتر میرا علی اصغر پیاسا ٹر گیا میرے ویر پیاسے گئے میرا قاسم پیاسا چلا گیا میرے اونو محمد پیاس نل تڑپ دے رہے نے اج پانی نہیں پیا سکدا نہ کھانا کھلا سکنا وعدہ کرنا تینو قیامت والے دن اس شدت دی گرمی وچ حوض کوثر پلا دیاں گا ادا صلہ تینو اوتھے ملے گا اور فرمایا لیا کی پیغام عرض کی
کی امام حسن مسنہ تے شورا دا خاتے امام پاک نے دیتا ہے. امام حسن مسنہ خاتے جس لئے امام نے فرمایا اے میں پھر پڑھاں گا, جاؤ نکل جاؤ قلعے کہرے وچ نہ آ جائی, میری بیٹی نو پیغام دے دے, میرے حسن مسنہ نو پیغام دے دے, میری بیٹی ان علی اکبر دا انتظار نہ کری, علی اصغر دا انتظار نہ کری, تیرے ویر ذبح ہو گئے نے. ذبح ہو گئے نے, اس واسطے چلا جا قلعے گھیرے چ نہ آ جائی. میرے آقا حسین نے الوداع کیا, خط کھولیا, اتے لکھیا ہے مدتاں بیت گئیاں ویر ویکھیا نو. مدتاں بیت گئیاں ویر ویکھیا نو, ذرا جلدی نل ویر بھجواؤ بابا. مدتاں بیت گئیاں ویر ویکھیا نو, ذرا جلدی نل ویر بھجواؤ بابا. اکھاں تھک گئیاں رات تک تک کے, ذرا جلدی ویر ملواؤ بابا. جس نے خط لکھیا طویل, جڑا میرا حوصلہ نہیں کہ طویل پڑھ سکو. امام نے خط پڑھیا, لاش اکبر تے آ گئے, فرمایا اٹھ میرا بیٹیا, میری بیٹی تیرا انتظار کر دیے پئی, بہن نو ویر دا انتظار. خط پڑھ گیا کیا ان دے جواب شکراں دیا ویرا. دے جواب شکراں دیا ویرا, اتے حضرت آنکھ سنایا تڑپی لاش علی اکبر دی. امام فرماتے نے ان دے جواب شکراں دیا ویرا, اتے حضرت آنکھ سنایا تڑپی لاش علی اکبر دی. وچو اے آواز آیا معاف کری میری امڑی جائی, نہیں میں وعدہ توڑ نبھایا. شہزادی وقت نہیں ملیا, میں آ نہیں سکیا, معاف کری. امام علی مقام نے فرمایا لا خیمے والے خط. پھر امام زین العابدین نو پیار کیتا, امام زین العابدین نو پیار کرتا. فرمایا لو بیٹا تو میرا مسند نشین ہے, تو میرا مسند نشین ہے. ابو جان میں بھی جہاد تے جانا, میں بھی جانا, پہلے میرا باپ تو پہلے میں جاواں. فرمایا بیٹا تو نہیں جانا, اگر تو جائیں تے حسین دی نسل ختم ہو جائے گی. عرض کی تھی بابا اے جے نسل دی گل سی تے مینوں کوئی چھوڑے گا تو نہیں. فرمایا کی مجال ہے انہاں دی, میں اللہ رسول کو تینوں مانگ لیا تاکہ نسل حسین ختم نہ ہوئے. ہن انہاں دی کی مجال ہے کہ کوئی میلیا کر کے بیٹا تو زندہ رہے گا, تیرے چوں ہی میری نسل چلے گی. اور میرے آقا نے پھر حضرت امام زین العابدین نے عرض کی تھی آقا جے نسل دے باقی رکھنے والی بات ہے تے پھر تسی علی اکبر نو رکھ لیندے, عمروں بھی زیادہ سن, ہم شکل رسول خدا سن. فرمایا بیٹا اے دے وچ وی راز ہے. عرض کی تھی بابا کی؟ فرمایا زین العابدین او دی ماں دے نا ام لیلا سی, او دا میرا نکاح پڑھان والا کوئی اور ہے. بیٹا تیری ماں دے نا شہر بانو ہے, تیری ماں دے نا نکاح پڑھان والا عمر فاروق ہے. تینوں نے اس واسطے رکھیا ہے جڑا تیری نسل چ ہوے گا عمر دا حیا کرے گا. میرے آقا حسین نے فرمایا بیٹا تواڈے ایسے میں ڈیوٹیاں نے. امام نے تیاری کی تھی, امام دی شہادت دا ویلا ہے. میرے آقا حسین نے امامہ شریف بنیا, ذوالفقار حیدری پکڑیے, امامہ شریف بنیا, تیاری کی تھی. فرمایا شہر بانو, عرض کی تھی آقا حکم. فرمایا آخری زیارت کر لے اپنے رفیق سفر دی, رفیق حیات دی, پھر تینو حسین نظر نہیں آئے گا. شہر بانو قدمہ تے گر گئیاں, غشیدہ عالم. فرمایا شہزادی حوصلہ کر, ان اللہ مع صابرین. عرض کی تھی
आका किस तरह हाय बजा फरमांदे हो, पर मैं एक औरत भी हाँ, उस दुल्हन दी की जिंदगी जिदा सुहाग लुटिया जाए, नाले कोई सौरे उजड़े ते पेके दिन गुजार लेंदी है, कोई पेकिया तो उजड़े ते सौरे दिन गुजार लेंदी है। आका इस वास्ते परेशान हुई हाँ, ना सौरे रह गए ने ना पेके रह गए ने। आका न सौरे रह गए ने न पेके रह गए ने, किदे वल जावा? फरमाया शहर बानो फिक्र ना कर, जिदा कोई ना होवे, अल्लाह रसूल ओदा हुंदा है, ओदा सहारा अल्लाह ते अल्लाह दा रसूल है, फिक्र ना कर। लो फिर अलविदा अर्ज कीती, एक लम्हा वक्त दे दियो आका। फरमाया 10 शहर बानो जल्दी नल ताके यजीदी कुत्ते बुज़दिली दा ताना ना दे लैन, बुज़दिली दा ताना ना दे देन, इस वास्ते जल्दी कर। अर्ज कीती आका जदों शौहर शफीक होवे औरतां दे मिजाज विच सुस्ती आ जांदी है। खैर मेहरबान ने जे खाना लेट भी हो गया तो कोई गल नहीं, पानी वक्त नाल ना पेश किया तो कोई बात नहीं। बाज़ औकात जदों शौहर शफीक होवे तो उस बेतकल्फी नाल कोई जुमला जबान चो निकल जांदा है, आका कदी वक्त खाना वक्त नाल पेश ना कर सकी होवां, या हजरत कदी वक्त नाल खाना ना पेश कर सकी होवां, कदी पानी वक्त नाल ना पेश कर सकी या रसूल हजरत रसूलुल्लाह दे नवासे कदी कोई खिदमत विच कमी रह गई होवे, या कोई जबान विचों बोल निकल गया होवे जेड़ा मिजाजे अकदस दे खिलाफ है, आका कोई बोलिया चलिया माफ करियो, कोई बोलिया चलियो माफ करियो। फरमाया शहर बानो तेनू एक बारी माफी नहीं लख बार माफी, बार बार माफी। जिंदगी दी कमाई लुटा दी या गोद खाली कर दी या एहो जी कुर्बानी किसे नहीं देनी, मैं वादा करना एदा सिला तेनू क़यामत नू मिलेगा। लो शहर बानो अलविदा। मेरे आका हजूर जिसले निकले ने शहर बानो कोलो निकले ने, एक दूजे खैमे विच जांदे ने पे मुसलमान भाईओ, दूसरे खैमे विच जांदे ने। किदा खैमे? जिदे खैमे दे विच जिदे खैमे वल जांदे आ मेरे सैयद दी गर्दन भी चुकी हुई है, सैयद दी गर्दन भी चुकी हुई है, और दोस्त अखां चो आंसू ने, कदम जमीन ते घिसते जांदे ने। ए किदा खैमे? अली दियां बेटियां दा खैमा है, अली दी बेटियां दा खैमा है। हजरत सैयदा उम्मे कुलसूम बिनते अली दा खैमा है, ज़ैनब बिनते अली दा खैमा। जिसले जा रहे ने खैमे वल और आहिस्ता नाल जिसले खैमे च कदम रखिया वेखदियां की एक पासे ओनू मुहम्मद दे लाशे ने, दरम्यान विच अली अकबर दा लाश आए। सैयदजादियां प्यार करदियां ने पईयां, कदी ओम दी पेशानी नू पैना चुमदियां, दोवे पैना चुमदियां ने पईयां, कदी ओम दी कदी मुहम्मद दी पेशानी नू चुमदियां ने, कदी हजरत अली अकबर नू फरमांदियां ने वे वफादार भतीजिया बोलते सही, वे वफादार भतीजिया बोलते सही, वे मैं चुमला जुल्फ जंजीर तेरी, मैनू अपने पुत्र नहीं याद रहने, अकबर भुलनी नहीं तस्वीर तेरी। शहजादियां दे आंसू निकलते नहीं पे। इधर मेरा सैयद खैमे विच गए, जदों पैर दी आहट दा आवाज आया शहजादियां दी नजरां उठियां, भाई नू वेख्या ताजीम वास्ते खड़ियां हो गईयां ने। इधरों आका हुसैन चलते नहीं पे, उधर शहजादियां आहिस्ता आहिस्ता वीर वाले आ रही ने, दरम्यान विच फासला थोड़ा है। शहजादे ने आख्या बहना मेरे आउण दा मतलब ते समझ गई हो? अर्ज कीती वीरा अली दियां तियां वा, जदों नबी जिहाद दा ऐलान करदे सन अली तैयारी करके निकलदे सन, सानू पता लग जांदा सी चेहरे दी चमक तो अली मैदान विच जा रहे ने, तेरे आउण तो भी पता लग गया है तू भी मैदान विच जा रहा है। फरमाया हाँ हाँ उम्मे कुलसूम हाँ ज़ैनब जा रहा वा, आखिरी प्यार कर लो अपने वीर नाल। शहजादियां अगे वधियां, एक उस कंधे नू चिमट गई, एक उस कंधे नू चिमट गई, आही निकली गई। क़यामते सूरा दा मंजर है, भैणा दा दिल चाहता है वीर जुदा कदी ना होवे, भाई भी प्यार करदे पिया। जिसले दिल खोल के आंसू निकले ने, अपने वीर नाल प्यार करदे ने पे, यकीन है वीर जुदा हो जाना है। मैं एक दोस्त नू एयरपोर्ट ते छोड़न वास्ते गया, जिसले जहाज उड़िया
ایک نوجوان بچی زمین تے گری ہے، کوئی پانی لے کے آندے پیا، ایک ہجوم گرد بنیا ہے، پانی پاندے نہیں پے، پوچھیا کی گل، ایک بیمار ہے، جواب آیا نہیں، اے دونوں بہن بھرا نے، اور کوئی نہیں، یہ دا ویر باہر جا رہا ہے، اینو تے یقین اس واسطے گشیدہ عالم ہے، اونوں تے پتا سی میرا ویر واپس آ جانا ہے، پر سیدزادیاں نو پتا سی ساڈا ویر واپس نہیں۔ علی دیاں بیٹیاں نو پتہ ہے ویر واپس نہیں آنا، شاللہ وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں پہنا، جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ میرے آقا حسین فرمایا لو بہنا الوداع، کوئی یزیدی کتا بزدلی دا تانا نہ دے دے۔ میرے امام نے فرمایا بہنا اجازت، عرض کیتا ویرا جدو ویر جدا ہوندے نے پیڑاں دے سراں تے پیار پھیر دے، آخری بار پیار دے جا، پھر کوئی پیار دین والا نہیں ہوئے گا۔ میرے آقا حسین اپنی بہنا دے سر تے پیار دیتا، دل چاہتا ہے قیامت آ جائے ویر جدا نہ ہوئے، مگر اختصار کرنا۔ میرے آقا حسین نے فرمایا الوداع، جس لئے گھر تو ٹر دے نے، بچے ضد کر دے نے نال جانا ہے، نال جانا ہے۔ ایک بٹیا جدا نامی اسم گرامی سکینہ ہے، آقا حسین دے نال نال اے منظر ویکھ دیاں نے پیاں، اور باپ دا پلہ پکڑ کے ٹر دیاں نے پیاں۔ پھر باپ نے زمین، پھر ابو زین العابدین کو لائے، اس ساویاں نصیحتاں کیتیاں، پھر امام زمین تے تشریف فرما ہو گئے۔ فرمایا میری سکینہ تو بھی پیار کر لے، میری بٹیا ذرا پیار کر لے، میرے نال پیار کر لے۔ ننے ننے بازو باپ دی گردن دے دوالے گھیرا پا لیو، اور جس لے گھیرا پا لے باپ دی گردن دے گرد گھیرا پہ گیا، ننا جا رخ انور باپ دے کندھیاں تے رکھیا، چیخاں نکل گئیاں، ابو نہ جائیو، ابو نہ جائیو، ابو نہ جائیو۔ میرے امام نے چھاتی نہ لایا، آئیں نکل گئیاں۔ فرمایا بٹیا اگرچہ چھوٹی ہیں پر علی دی پوتی ہیں، بٹیا تو علی دی پوتی ہے، حوصلہ کر۔ عرض کی تھی ابو جی اونا بیٹیاں دی کی زندگی جدو باپ ہی کوئی نہ ہوئے، باپ مان تران ہندے نے، کوئی گل کرے آندیا نہیں بیٹھ میرے پیو دا کار ہے، میرا پیو جیوں دا روے، میں کتے نو کی میرے باپ دا کرے کون ہے میرے نال گل کرنے والا؟ مان تران پیو ہوندے نے، جدا پیو ہی ٹر جائے اس بیٹی دا کی ہے، یتیم ہو جائیں گی ابو اگر چلے گئے۔ امام نے دلاسا دیتا، فرمایا فضا ادھر آؤ۔ عرض کی تھی حضور حکم، خادمہ نو اشارہ کیتا قریب آئیاں، فرمایا میری بیٹی نو لے جاؤ، جاؤ بیٹی امی دی گود وچ لیٹو، علی اصغر دے غم دے وچ کمی واقع ہو جائے گی، کچھ حوصلہ ہو جائے گا، جاؤ اپنی امی دی گود وچ لیٹو۔ جس لے پیار کیتا ہے تو رہا، پھر کیوں خیمے دی اوٹ تک پہنچیاں نے۔ عرض فرمایا شہر بانو حضرت سکینہ فرما دیا نہیں فضا رک جا ذرا، آخری لمحات نے، اس تو بعد باپ نظر نہیں آنا، آخری لمحات نے باپ نظر نہیں آنا، ذرا ویکھ لئیے پھر باپ جدا ہو جانے۔ میرے امام آخر سواری تے سوار ہوئے، ہاتھ ودایا، فرمایا الوداع اے زینب، الوداع اے ام کلثوم، الوداع اے میرے اے شہر بانو، الوداع میرے زین العابدین، الوداع اے مسافر، الوداع بے وطن، الوداع اللہ دے سپرد میں جا رہا ہوں۔ خیمے چ کوہرام مچ گیا ہے، اس لئے ٹرے میرے آقا حسین سواری تے سوار ہو گئے نے، اور پھر حکم دیتا سواری نو چل، سواری نہیں چلی، پھر حکم دیتا نہیں چلی، چھڑکیا سواری آسمان والے چہرہ اٹھایا، چہرہ اٹھا کے عرض کر دیے بھئی رب العالمین تو قادر مطلق ہے، تو زبانہ دین والا ہے، ایک وری زبان دے دے تیرے نبی دے نواسے نال گل کر لو۔
میرے آقا نے جدو آقا نے چھڑکیا سواری نو زبان مل گئی ہے. سواری عرض کر دی آقا تیرا حکم ہوئے میں نا فرمان نہیں, تیرا حکم ہوئے میں سمندر وچ کود جاواں, تیرا حکم ہوئے میں اگ دے دریا نو کراس کر جاواں, میری مجال نہیں تیرے حکم دی تعمیل نہ کرا, پر اج میں مجبور ہوں. فرمایا کی مجبوری آ؟ عرض کیتی آقا ذرا مڑ کے خیمے ول ویکھو, خیمے دی اوٹ وچ ویکھو, ویکھیا ننی جی شہزادی انج دست بستہ بیٹھیاں نے, آندیاں نی سواری نہ ٹری, نی نہ ٹری میرا باپ چلا گیا, نی تیرا ٹرنا میری یتیمی بن جائے گی, نہ جائی نی میرے باپ جدو لے کے گئی ہے. سواری نہ ٹری تو جنوں لے کے جانی ہے واپس لے کے نہیں آؤں, نی میرے چاچیاں نو لے کے گئی ہے چھوڑ آئی ہے, میرے امیرہ نو لے کے گئی ہے چھوڑ آئی ہے, نہیں میرے ابو نو رہ دے نہیں تے سکینہ یتیم ہو جائے گی. سواری نہ رک نہ ٹری. پھر امام نے ویکھیا سواریوں اترے, بیٹی نو سینے نہ لایا, فرمایا میرا بٹیا اجازت دے دے, تو میری بیٹی بھی حوصلہ کر, تو علی دی پوتری ہے, علی دی پوتری ہے. امام نے دلاسا دیتا کتھوں لیاواں الفاظ کہ میں سکینہ دی کیفیت نو بیان کر سکا. اور مسلمان بھائیو پھر اس گھر نال پیار کرنے والا ہوں, کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی, کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی, کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی, پردیش میں حسین سے بیٹی بچھڑ گئی. کھیتی علی کی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی, پردیش میں حسین سے بیٹی بچھڑ گئی. میرے آقا حسین سواری تے سوار دینے پہ میرا سید سوار ہویا, سواری نے حکم کیتا ٹر. سواری چلی, تصور کرنا وہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے, اور یزیدی لشکر تتر بتر ہونا شروع ہو گیا, ہلچل مچ گئی صفاں وچ, جرنیل کتیاں دی طرح دم دبا کے یزیدی دوڑ رہے نے. علی دا لال, علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. حیدر کرار دا لال گیا, اختصار کرنا وا, لاشاں دے ڈھیر نظر آ گئے, لاشاں دے ڈھیر نظر آؤندے نہیں پے. آخر ایک آوازہ بلند ہویا, یک بار کی نال حملہ کر دیو ورنہ علی دا لال انج کنٹرول نہیں ہوئے گا. تیران دے مین پہ گئے, نیزیاں دیاں نیاں سدھیاں ہو گئیاں نے, اور ظلم دیاں تلواراں بجلی دی طرح چمک کے گر رہیاں نے. جس لئے سارے ہوندے نے پہ ایک دور دا کھیرا جیا بن گیا ہے, کھیرا بن گیا ہے مسلمانوں. کدی سواری خیمے تو باہر ہوندی ہے, کدی سواری خیمے دے اندر اور دھوڑ دے اندر جاندی ہے. آخر تھوڑی دیر تو بعد سواری نکلی. حضرت سیدہ زینب فرماؤندیاں نے ام کلثوم باجی حکم ہوئے, فرمایا ساڈے ویر دی سواری خالی ہو گئی ہے. ویر سواریوں ڈگ پے نے, بھابی شہر بانو سیدہ حکم ہوئے, فرمایا تیرا سہاگ لٹیا گیا ہے. جناب سکینہ نو چھاتی نہ لایا, سکینہ یتیم ہو گئی ہے. سواری تو چکرا کے سید زمین تے آئے نے, اور ایک ظالم, کیوں اٹھے ہو بھائی, بیٹھ جائے.
جس لے سید زمین تے ڈگے نے اور ظالم دنیا دا کتا سے سینے تے آ کے بیٹھا ہے، فرمایا لئین مینوں نانے دی دتی ہوئی اذان دی لاج رکھ لین دے، لاج رکھ لین دے، اس واسطے لئینا کہ میرے کان وچ اذان امام الانبیاء نے دتی ہے، بڑی خوشک گلے امام دا سر سجدے وچ گیا، ظلم دا خنجر چلیا، امام شہید ہویا، ان للہ و انا الیہ راجعون، اس لئے شہید ہو گئی، فتح دے نگارے وج گئے نے۔ مرد میدان وچ جاندے نے، جامع شہادت نوش کردے نے، وار سینیاں تے کھاندے نے، مگر کربلا دے وچ ظلم دی انتہا ہو گئی ہے کہ ایتھے خیمیاں نو اگاں لگ رہی نے۔ میرے آقا حسین شہید ہو گئے، انا للہ و انا الیہ راجعون، اور گھوڑے دوڑ گئے نے، خیمیاں نو اگاں لگ دیاں نے پیاں، ایک مسافر گزردا ہویا آندا ہے، میں ویکھیا خیمے نو اگاں لگیاں نے، اور پاک دام نہ جلے ہوئے ٹکڑے خیمیاں دے لے کے سراں تے ترد کے تے اپنے پردے دا خیال رکھ دے، کوئی ادھر دوڑ رہی ہے، کوئی ادھر دوڑ رہی ہے، ایک چھوٹی جی بچی ریت دے ٹھیلے تے دوڑ دیے پئی، جس لے ایک دنیا دا کتا یزیدی لشکر دا کتا جس لے اگے بڑھ دے پیا، فرمایا اگے نہ آویں میں حسین دی بیٹی سکینہ واں، فرمایا چھوٹیاں پر پوتری علی دیاں، ظالم نے انج بالیاں کھچیاں، کن پاٹ گئے نے، خون دیاں نہراں نکل گئیاں، مدینے وال منہ کر لیا، نانا جی اپنا کلمہ پڑھن والیاں دی حالت ویکھو، بابا یہ نہ گلاں تو میں آندی سا نہ جائیو، نہ جائیو، نہ جائیو، شہزادی دے غشید عالم مسلمان بھائیو، مگر سب کچھ برداشت ہے، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پویں چوک حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ ایک بات کر لگا، اپنی جگہ تے بیٹھے رہنا ہے، آج خاص دن ہے، امام علی مقام کو اسحال ثواب جس کا آقا حسین سے تعلق ہے، وہ کھڑا نہ ہو، جو میں بات کہہ رہا ہوں سنیں، ایک دفعہ الحمد شریف، 3 دفعہ کل شریف، اور جو آپ کے ذہن میں ہے مشکلات، آج حضور اور حضور کی آل کا صدقہ ہم اللہ سے مانگیں گے اور اللہ ہمیں دے گا۔ سنو، ایک دوسرے نمبر پہ یہ مسجد زیر تعمیر ہے، اور میں ڈنکے کی چوٹ پہ کہہ رہا ہوں، نہ کبھی مانگا ہے نہ مانگتا ہوں، نہ مانگوں گا، یعنی جیسے بازار میں جانا جی ہم مسجد بنا رہے ہیں جی ایسا، یہ نہ کبھی زندگی میں مانگا ہے نہ مانگوں گا۔ آج آپ ایسا کریں کہ آقا حسین اور شہدائے کربلا کو اسحال ثواب کے لیے جو توفیق ہو، اگر کوئی سیمنٹ دینا چاہے، سریا دینا چاہے، اینٹیں دینا چاہے، ماشاءاللہ ہمارے رحمانی برادری نے سریا دیا ہے، 20,000 اینٹ ابھی حاجی اقبال صاحب سب بھائیوں نے مل کے دی ہے، اور بھی اور تقریباً 300-400 بوریاں ہے، باقی اللہ کے فضل کرم سے جو خود دے وہ دے۔ صحاب سیدنا مولانا محمد و ازواج سیدنا مولانا محمد و اولاد سیدنا مولانا محمد بارک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا نبی اللہ یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا ذو الجلال والاکرام یا نور السماوات والارض ما بین البر یا رب العالمین۔ جو کلام پڑھا گیا ہے، جو میرے ملک کیا گیا ہے، یہ پڑھنے پڑھانے سننے سنانے کا ثواب اپنی بارگاہ میں قبول و منظور فرما، اس کے بعد حضور نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم بارگاہ لے تک پہنچا۔ یا رب العالمین حضور کے صدقے اپنی یا اللہ حضور علیہ الصلوۃ والسلام کے اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ یا اللہ اس کے بعد حضور نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ عالیہ تک پہنچا۔ حضور کے توسل سے یا اللہ تمام نبی رسولوں پیغمبروں کی روح تک پہنچا، ایمان لانے والوں کی روح تک پہنچا۔ یا رب العالمین آل رسول، اصحاب رسول، ازواج رسول، اولاد رسول کی روح پاک تک پہنچا، خصوصاً شہدائے کربلا حضرت مولا حسین اور ان کے رفقا جن بھی شہدائے کربلا ہیں ان کی روحوں پاک تک پہنچا۔
یا رب العالمین حضور کے توسل سے تابعین تبع تابعین کی روحوں پاکوں تک پہنچا. یا اللہ حضور کے توسل سے یہ ثواب ائمہ اربعہ اور ائمہ اہل بیت کی روحوں پاکوں تک پہنچا. تمام سلاسل کے تمام بزرگوں یا اللہ حضور غوث پاک داتا صاحب بابا صاحب حضور مجد الفسانی خواجہ صاحب حضرت خواجہ شہاب الدین سہروردی حضرت ناشوکان جتنے بھی سلاسل ہیں سب سلاسل کے بزرگوں کی روحوں تک پہنچا. یا رب العالمین تمام علماء حق جو سرکار کے ماننے والے ان کی روح تک پہنچا. تمام قرہ حضرات کی روحوں پاکوں تک پہنچا. یا رب العالمین تمام علماء حق جو دنیا سے گئے ہیں محمد اعظم پاکستان حضرت قبلہ ہزاروی صاحب اور مولانا محمد عمر صاحب مولانا عبداللہ صاحب شانگلے والے مفتی محمد حسین علی صاحب مفتی عبدالقیوم ہزاروی صاحب مولانا محمد بخش صاحب مولانا جتنے بھی ہمارے اکابر انتقال کر چکے ہیں غزالی جماع حضرت سید احمد سید کاظمی شاہ صاحب جتنے بھی ہمارے اکابر علامہ مشیح نوری صاحب حضرت مولانا محمد عارف نوری صاحب اور حضرت مولانا الطاف اللہ سیال صاحب اور مولانا محمد حنیف صاحب مولانا عبدالستار صاحب قاری احمد دین صاحب حضرت مولانا بشیر احمد صاحب رحمۃ اللہ علیہ ان کے اور بھی جی حضرت مولانا ضیاء اللہ قادری صاحب اور ہمارے ایک بھائی بیمار اللہ ان کو صحت دے. تو عرض کرنا جتنے بھی علماء حق دنیا سے گئے ہیں سب کی روحوں پاکوں تک پہنچا. شیخ الحدیث مولانا حافظ محمد عالم صاحب جتنے بھی ہمارے اکابر گئے ہیں یا اللہ ان کی روح تک پہنچا. یا اللہ جتنے احباب بیٹھے ہیں ان کے ابا اجداد کی روح تک پہنچا. میرے ابا اجداد کی روح تک پہنچا. یا اللہ جن کا کوئی دعا کرنے والا نہیں ان کی روح تک پہنچا. ہر مسلمان مرد عورت کی روح تک پہنچا جو ہندگا. یا اللہ جو فوت شدہ ہے ان کو بخش دے جو موجود ہیں ان صراط مستقیم پہ چلنے کی توفیق عطا فرما. یا اللہ حضور کا صدقہ حضور کی آل کا صدقہ ہمارے گناہ معاف فرما. یا اللہ ہمارے گناہ معاف فرما. یا اللہ ہمارے گناہ معاف فرما. یا اللہ اطاعت رسول زیارت رسول شفاعت رسول نصیب فرما. یا رب العالمین اس جہان اس جہان قبر اشر ہر جگہ عزت آبرو سکھ چین کی زندگی نصیب فرما. یا اللہ رزق میں عزت میں عام میں وقار میں علم میں برکت فرما. رب العالمین علم نافع عطا فرما. جتنے احباب بیٹھے ان کی جتنی پریشانیاں ہیں ان کو دور فرما. یا اللہ بے اولادوں کو نیک اور صالح اولاد عطا فرما. یا اللہ بے اولادوں کو نیک اور صالح اولاد عطا فرما. میرے کچھ قرب میرے عزیز ہیں ساتھی ہیں یا اللہ ان کو اولاد نصیب فرما. یا اللہ اولاد نرینہ عطا فرما. رب العالمین وہ میرے بیٹوں کی طرح ہیں یا اللہ ان کو اولاد نرینہ عطا فرما. یا اللہ جن کی اولادیں ہیں ان کو نیک بنا. یا اللہ جن کی اولادیں ہیں والدین کا فرما بردار بنا. یا اللہ ہر گھر میں کوئی اختلاف نہ ہو محبت اور اخوت کی فضا پیدا فرما. یا اللہ عالم اسلام کو متحد ہونے کی توفیق عطا فرما. بے رزقوں کو رزق حلال عطا فرما. بیماروں کو صحت کاملہ عاجلہ عطا فرما. یا رب العالمین روحانی جسمانی بیماریاں دور فرما. رب العالمین اپنے محبوب کا صدقہ ہر مسلمان کو بارگاہ رسالت اور حج بیت اللہ شریف بار بار حاضری نصیب فرما. رب العالمین ہر مسلمان کی جو نیک دلی خواہش ہے قبول فرما. یا اللہ ہر مسلمان کی عزت کو محفوظ فرما. رب العالمین پاکستان کو اسلام کا مضبوط ترین قلعہ بنا. رب العالمین پاکستان کو ہر نظر بد سے محفوظ فرما. یا رب العالمین مسلمان کنٹریز کے جتنے سربراہ ہیں ان کو غیرت ایمانی عطا فرما. یا رب العالمین مسلمانوں کو ایک ہو کر دین کا سچا علمبردار بنا. کفر کے مقابلے میں غیرت ایمانی پیدا فرما. یا اللہ ان لوگوں کے جو دور دراز سے آئے ہیں ان کے کاروبار میں برکت عطا فرما. یا اللہ نیکی کی توفیق عطا فرما. ہر نظر بد سے میں محفوظ فرما. رحمت کن نظر برحال زارم یا رسول اللہ غریبم بے نوائم خاک سارم یا رسول اللہ. پریشانم اغثنی یا رسول اللہ. محبت غیر سے میری چھڑا دو یا رسول اللہ. ہمیں اپنا ہی دیوانہ بنا لو یا رسول اللہ. یا اللہ ہر میری بیٹی اور بہنہ کو اپنے گھر میں سکھ اور سکون کی زندگی نصیب فرما. یا اللہ اپنے گھر میں محبت سے گزارا کرنے کی توفیق عطا فرما. یا اللہ ہر مسلمان کی بیٹی کو عزت عطا فرما سکھ عطا فرما سکون عطا فرما. اپنا فضل و کرم شامل حال فرما. فتنوں کا دور ہے یا اللہ میں ہر فتنے سے محفوظ فرما. یا اللہ پاکستان کو اسلام کا مضبوط قلعہ بنا. یا اللہ غیرت ایمانی ہمارے سینوں میں پیدا فرما.